ہماری آج کی محفل کے معزز مہمان شہزادہ خطابت قاری محمد داؤد ایم اے صاحب تشریف فرما ہے، انشاءاللہ ان کا مفصل خطاب ہوگا۔ حضرت مولانا قاری محمد داؤد ایم اے صاحب۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی رب زدنی علما اللهم انفعنا بما علمنا بما ينفعنا وزدنا علما اللهم ارحمنا بالقرآن العظيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا۔ ایک دہاڑا آون والا ہے جدو ظالم بندہ اپنے ہاتھ نو چبائے گا اور آکھے گا ہائے کاش میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق زندگی گزار لندا۔ یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، ہائے کاش میں یاریاں دوستیاں دے اندر فلاں فلاں دے نال زندگی نو نہ گزاردا، دوستی دے اندر۔ لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی، اللہ دا قرآن آن دے باوجود میں گمراہ رہا۔ وَكَانَ الشَّيْطَانُ لِلْإِنسَانِ خَذُولًا، او شیطان تے انسان نو داغ دین والا سی۔ وَقَالَ الرَّسُولُ يَا رَبِّ إِنَّ قَوْمِ اتَّخَذُوا هَذَا الْقُرْآنَ مَهْجُورًا، اور کہے گا محمد صلی اللہ علیہ وسلم اے میرے پروردگار بے شک میری قوم نے تیرے قرآن پڑھنا چھڑ چھڑیا سی۔ وقال اللہ تعالی فی القرآن الآخر الذین یحشرون علی وجوہہم الی جہنم، انہاں لوکاں نو کٹھیاں کر لو جڑے قرآن دنیا تے نہیں سن پڑھ دے، انہاں نو منہ دے بل جہنم دے اندر پھینک دیو۔ اولئک شر مکانا واضل سبیلا، انہاں دا مکان بھی اج بدترین ہے، انہاں دیاں راہواں بھی بدترین کر چھڑیاں نے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم خیرکم من تعلم القرآن وعلمہ، او لوگو تواڈے وچوں بہترین او لوگ نے جڑے قرآن پڑھ دے نے، جڑے قرآن پڑھاندے نے، جڑے قرآن سکھ دے نے، لوکاں نو قرآن سکھان والے نے۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل او پیارے تو صدقے، میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل ہو پیارے تو صدقے، پیارے تو صدقے،
جے قرآن دے نال دلوں پیار پاویں اے قرآن دے نال آیاں بہاراں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی عظمتاں شانہ بلندیاں مقام مراتب دے لائق صرف اور صرف اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے، اور درود و سلام امام الانبیاء سید الانبیاء تاجدار انبیاء امام الرسل امام کائنات شافی محشر امام کون و مکان میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پر ہون۔ میرے سامعین محترم، میرے بزرگان، ویرو، بھائیوں، بزرگوں، دوست، احباب، ساتھیوں، نہایت معززات، محترمات، مکرمات، پردہ نشی، ماؤں، بہنوں، بیٹیوں، آج تکمیل قرآن 28ویں رات مرکزی جامعہ مسجد مکی اہل حدیث گرجاخ دے اندر آج دا پروگرام دے اندر انتظامیہ، اراکین، خطیب و مدرس و امام، میری ماں، بہنہ، بیٹیاں، دوست، احباب، ساتھی، کلہم تمام دوست احباب ساتھیاں واسطے میری دعا ہے، اللہ جنہ تیرے گھران دے اندر رونقاں لائیاں، مسجد نو آباد کیتا، مسجد مالی جانی تعاون کرنے والے، مسجد ساری و افطاری دا اہتمام کرنے والے، مسجد اندر اعتکاف بیٹھنے والے میرے بھائی اور بہنہ، اور مسجد امام و خطیب و مدرس، اور مسجد نماز تراویح پڑھان والے، اور مسجد صدر و انتظامیہ و اراکین و اہل علاقہ، میری تمام واسطے دعا ہے، اللہ تمام دیا محنتاں، کوششاں اور کاوشاں اللہ اپنے دربار عالیہ قبول فرما لے۔ رات سیالکوٹ دے اندر کم و پیش 2:30 بجے میں پہنچیا، کل انشاءاللہ وادی کنجات دے اندر افطار پروگرام کرم تو بعد رات میں انشاءاللہ میں گجرات دے اندر پروگرام میں ماہ رمضان دے مہینے دے اندر میں گجرات دے اندر گھٹ ہی نظر آنا، اپنے لوگ لے بھی جاندے گڈیاں تے اور چھڈ بھی جاندے اللہ دی توفیق دے نال۔ اے میرے ماشاءاللہ استاد محترم، میرے ویر، میرے بھائی، میرے بڑے پیارے، میری جند جان، میرے دلان دی دھڑکن محترم جناب سر طارق محمود صاحب نے اے اج دا پروگرام 28ویں رات دا قابو کیتا، اور یقین جانو کم و پیش 3-4 پروگرام 28ویں رات دے نو بالکل انکار کیتا۔ میں کہا ہر حال میں اللہ دی توفیق دے نال ایتھے پہنچنا ہے، حاضری دینی ہے، اے ہن دعا اے منگنا اللہ جو سنیے سنائیے اللہ اپنے دربار عالیہ قبول فرما لے۔ سامعین حضرات، چند منٹاں دا انشاءاللہ بیان کرانگا، کوئی ایڈا لمبا چوڑا بیان نہیں آگا کہ جناب علی بہ جاؤ، اٹھنا نہیں، خطاب سن کے جانا ہے، اس تو بغیر تسی ہلے کوئی نہ، اے گل بات کوئی نہیں ہے۔ اگر تسی ٹر پے گھراں ٹر گئے، میں مگروں سپیکر لے کے تواڈے مگر آنا، میں تانوں گھراں جا کے بیان سنانا، اے گل بات کوئی نہیں جو ہونی۔ چند باتاں سننیاں سنانیاں، بہ جاؤ، کھلو جاؤ، لمے پے جاؤ، ٹر جاؤ، چکر لگا کے آ جاؤ، کوئی میرے درس دے اندر کسی نوں ٹینشن نہیں ہوئے گی۔ دعا اے منگنا اللہ مینوں تانوں سنا کے اللہ عمل کرنے دی اللہ توفیق عطا فرما دے۔ سامعین ذرا محبت نال پھر کہہ دیو آمین۔ سامعین حضرات، اللہ پاک دے قرآن دیا چند آیت مبارکہ 19واں پارہ جے سورۃ الفرقان جے، اور سورۃ الفرقان دیا آیات مبارکہ کم پیش 20-6-26 تو لے کے چند میں آیات مبارکہ تواڈے سامنے میں تلاوت کیتیاں نے۔ انہاں دا ترجمہ ہے ظالم انسان جڑا قرآن دے نیڑے نہ آیا اور پیغمبر کائنات علیہ السلام دی بات نو نہ منن والا، من مانیاں اور مرضیاں کرنے والا انسان جڑا ہوئے گا نا، وہ انسان اپنے ہاتھ نو چک مار کے تے چبائے گا، لہو لہان کرے گا اور روئے گا، کہے گا کاش میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے مطابق زندگی گزار دا۔ اس تو بعد کہے گا کاش میں یاریاں بیلیاں تے دوستاں تے سجنا دے اندر لڈو کھیلنی تے کوروٹانا کھیلنا، ایویں گپ شپ مارنی تے سیر و تفریح کرنا، کاش میں وقت ضائع نہ کردا۔ ہائے میرے کو اللہ پاک دا قرآن آن دے باوجود میں ایڈا بھلا بھٹکا رہا، میں ایڈا غافر رہا، میں قرآن نو کدی کھولیا ہی نہ، قرآن دا معنی مطلب مفہوم تفسیر تشریح نہ جانیا، مینوں محلے دے نام یاد آئے، مینوں برادریاں دے نام یاد آئے، مینوں موبائلاں دے نمبراں دے نام یاد آئے، مینوں برادری دے نام یاد آئے، مینوں دنیا دے کمپیوٹر تے ٹیکنالوجی دے چیزاں دے نام یاد آئے، مینوں قرآن دے سورتاں دے نام نہ یاد آئے، مینوں قرآن دے سورتاں دے نام تے میں نے نام یاد نہ آئے۔
آئے، مینوں قرآن دی صورتاں دے ترجمے یاد نہ آئے، ہائے افسوس کاش میں قرآن پڑھ لندا، ہلے انیاں گلاں ہوندیاں ہونگیاں۔ اور میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے ہر امتی دی سفارش کریں گے، اے واحد قرآن دی واری آئے گی، آقا پاک اللہ دی عدالت دے اندر پیش ہون گے اور آپ آکھن گے اے اللہ میری امت دے لوگاں نے تیرا قرآن پڑھنا چھڑ چھڑیا، انہاں فیکٹریاں دفتر کارخانیاں انہاں دنیا تے ہر کم تے وقت لگایا، آنا جانا بہنا کھلونا سونا جاگنا گفتگو انداز طور طریقہ، انہاں اپنے دنیا دے ہر کم دن وقت گزاریا، سون نو وقت ملیا، جان نو وقت ملیا، کام دا وقت ملیا، سیر دا تفر ملیا، انہاں نو خوشیاں دا وقت ملیا، غمیاں دا وقت ملیا، انہاں نو دنیا دے ہر کم دا وقت ملیا۔ قرآن دی واری آوے انہاں آکھیا وقت کوئی نہیں، موبائلہ نے وقت مل گیا، گپ شپ لگان وقت مل گیا، دنیا دے ہر کم لئی وقت مل گیا، اس قرآن واسطے میری امت دے لوگاں نے قرآن نو کن کا چھڑی، آکھیا ٹائم کوئی نہیں، وقت کوئی نہیں، بیزیاں مصروف ہاں، جواب ملیا الذین یحشرون علی وجوہہم الی جہنم، انہاں دا لتاں اٹھا کرو سر تھلے کرو علی وجوہہم، انج پھڑ کے نہ چک کے انہوں نے جہنم دے اندر پھینک دیو۔ اے بدترین او لوگ نے جڑے دنیا تے قرآن نسان پڑھ دے۔ سامن حضرات میرے تیرے اندر کوئی ایسا بندہ تو نہیں دنیا دے سارے کام کردہ ہے، قرآن دی واری آوے اس بندے کو وقت نہیں آئے گا دعا منگنا۔ جڑا بندہ جڑا قرآن پڑھدا ہے نا بڑیاں رحمتاں نے، بڑیاں برکتاں نے، بڑیاں رونقاں نے، بڑیاں لہرہ بہرہ نے، بڑیاں شفاواں نے، بڑیاں رحمتاں نے۔ اللہ پاک نے ایک ایک حرف دیاں دادا نیکیاں لکھی ہیں۔ اگر انسان اس قرآن نہ پڑھے گا اللہ جہنم دا ایندھن بنائے گا، معیشت روٹی روزی تنگ کرے گا۔ ایک کتھے لکھیا آؤ ذرا بات سماعت فرمانا، میرے تو ساندے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبت دے نال جدوں آقا پاک دا نام آوے صلی اللہ علیہ وسلم، آقا پاک دا نام آوے صلی اللہ علیہ وسلم، حسب روایات اپنی باندہ میں آغاز کردہ جاواں، بھیجاں تیرے تے درود تے سلام سونیا، بھیجاں تیرے تے درود تے سلام سونیا، آیا بن کے تو دنیا دا امام سونیا، چن میرے حضور مننا پے گا ضرور، چن میرے حضور مننا پے گا ضرور، کوئی نہیں ہو دی شاندار۔ اللہ اللہ پاک دا قرآن ہو لوگو، اللہ پاک دا قرآن انج بولیا ہو لوگو، انج بیان کیتا، وقال الرسول یا رب، وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا۔ وقال الرسول اسمان ڈالا کوئی اتھے بیٹھا دے ایک جگہ آواز ہے، وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا۔ درس قرآن سن لو، درس قرآن ہوگا، درس قرآن سن لو، درس قرآن ہوگا، سیرت بیان ہوگی، حق کا اعلان ہوگا، درس قرآن سن لو، درس قرآن ہوگا، سیرت بیان ہوگی، حق کا اعلان ہوگا۔ قرآن نور حق ہے، قرآن روشنی ہے، قرآن نور حق ہے، قرآن
قرآن روشنی ہے، قرآن ہی سے بھائیو مومن کی زندگی ہے، اجڑے دلوں کی دنیا آباد کرنے والا، در سے قرآن سن لو، در سے قرآن ہوگا۔ اللہ پاک دا قرآن بولیا، وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا۔ اے میرے اللہ، میری امت دے لوگاں نے تیرا قرآن پڑھنا چھڑ چھڑیا، دنیا دے اندر کھب گئے، انہاں قرآن دے ترجمے نہ پڑھے، انہاں قرآن دا معنی نہ پڑھیا، انہاں نو قرآن دی تفسیر نہ آئے، انہاں قرآن اتو وے کہ کئیاں نو پڑھنا نہ نصیب ہویا، کئیاں دی ساری دیاڑی دے اندر قرآن نو کھولنا بھی نصیب نہ ہویا۔ اگاں جواب ملے اللہ پاک دا قرآن بولیا، الذین یحشرون علی وجوہہم الی جہنم اولئک شر مکانا واضل سبیلا۔ اے بیس بند کر دیو، سا کھچن دے اجلا ایندہ مولین دی بیس ذرا بند کرو۔ آؤ ذرا بات کی کرنا چاہنا، اللہ پاک دا قرآن بولیا، انہاں نو کٹھیاں کر لو، وڈیاں نو، نکیاں نو، مرداں نو، عورتاں نو کٹھیاں کر لو، انہاں نو جہنم دے اندر پھینک دیو پھڑ کے۔ بدترین لوگ نے، انہاں دا ٹھکانہ میں بدترین ہے۔ پتہ چل گیا اے چھوٹی جی کتاب نہ پڑھن دے نال انجام بندے نو جہنم دا ایندھن بن جائے گا نا۔ اگلی ذرا غور فرمانا، اے تے آخرت برباد ہو گیا۔ ہن دنیا دی زندگی دے اندر اللہ پاک دا قرآن بولیا، وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى۔ وہ لوگوں جنہ لوگوں نے میرا قرآن پڑھنا چھڑیا، توجہ فرماؤ ذرا، اکھ دے اندر اکھ پا کے بیٹھو چند منٹاں واسطے۔ جس بندے نے قرآن پڑھنا چھڑیا، سب تو پہلے اس بندے دی میں روٹی روزی تنگ کر دواں گا۔ اتھے بس بریک مار لو، بہترین ماشاءاللہ فرمایا، اس بندے دی میں روٹی روزی پھڑ کے تنگ کر دواں گا، جنہ مرضی کمائے گا میں پوری نہیں پہن دواں گا۔ او لوگو، اللہ پاک کے سندان بندے نو پہ سمجھاندہ پیا، وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى۔ جس بندے نے میرا قرآن پڑھنا چھڑیا، وہ دی روٹی روزی پھڑ کے میں تنگ کر دواں گا۔ اگلا جملہ کی بولیا، ذرا غور فرمان دے جانا، رب لِمَ حَشَرْتَنِي أَعْمَى، اینی مخلوق دے اندر منو اندھا کر کے کیوں کھڑا کیتا گیا؟ وَقَدْ كُنْتُ بَصِيرًا، میتیاں اکھیاں تے بالکل ٹھیک سنا، میں کیوں اندھا بن کے کھڑا کیتا گیا؟ ذرا اگلی بات غور فرمانا، قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ۔ اے تے میدان معاشر نو گلاں پیوں ہوندیاں نہیں، رب دے سامنے بندہ کھلوتا ہویا تے اللہ کی پہ کہندا، قال كذلك اتتك آیاتنا فنسیتها وكذلك اليوم تنسى۔ او تو قرآن نہ پڑھ سکیا، سپارے نہ پڑھ سکیا، رکوع نہ پڑھ سکیا، سورتاں نہ
پڑھ سکیا اوے بدبختہ کم از کم ایتا ہی قرآن دیاں پڑھ لندا زندگی دے اندر تے قرآن تے الماریاں دے اندر بند پیاریا تو قرآن دیاں ایتا بھی نہ پڑھیاں تو اپنے گھر دے اندر مسجد دے اندر قرآن دے ہوندیاں تو اپنی زندگی دے اندر قرآن بھول گیا سے اج میں رب نے ارادہ کر لیا ہے وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَا اج ہمیشہ واسطے میں رب نے تینوں بلا چھڑیا پتہ چلیا قرآن چھڑن نہ دنیا رہیا نہ آخرت رہیا نہ اساں قرآن دا کی حال کیتا تاکو میں سجایا چاہتا ہوں آنکھوں سے لگایا جاتا ہوں تاکو میں سجایا چاہتا ہوں آنکھوں سے لگایا جاتا ہوں تعویذ بنایا پیسہ جساب تعویذ بنایا جاتا ہوں دو دو کے پلایا جاتا ہوں جب قول قسم لینے کے لیے تکرار کی نوبت آتی ہے جب قول قسم لینے کے لیے تکرار کی نوبت آتی ہے پھر میری ضرورت پڑتی ہے ہاتھوں میں اٹھایا جاتا ہو کس بزم میں میری دھوم نہیں کس ورسم میں میری دھوم نہیں ہاتھوں پہ اٹھایا جاتا ہوں پڑھ پڑھ کے سنایا جاتا ہو جس طرح طوطا مینا کو کچھ بول سکھائے جاتے ہیں جس طرح طوطا مینا کو کچھ بول سکھائے جاتے ہیں ایسے بھی ستایا پر صدیق صاحب ایسے بھی ستایا جاتا ہوں ایسے بھی اٹھایا جاتا ہوں اور قرآن دیا قدرہ ہو دو ہو سن جدو تیرے دل دندر اپنے رب دیا قدرہ ہون گیا لوگوں میرے قرآن ہی اے قرآن میرے اللہ دا کلام ہے اے میرے اللہ دی زبان ہے اے میرے اللہ پاک نے قرآن دیا تلاوتاں کیتیاں زمین اسمان بنان تو 1000 سال پہلے اللہ قرآن دیا تلاوتاں پہ کردا ہے کہ اللہ پاک نے پڑھیا طٰہَ مَا أَنزَلْنَا عَلَيْكَ الْقُرْآنَ لِتَشْقَىٰ إِلَّا تَذْكِرَةً لِمَن يَخْشَىٰ تَنزِيلًا مِّمَّنْ خَلَقَ الْأَرْضَ وَالسَّمَاوَاتِ الْعُلَىٰ الرحمن علی العرش استوى مسلمانوں قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں مسلمانوں قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہار اللہ پاک قرآن دیا تلاوتاں پہ کر دے فرشتے پوچھ دے نے اللہ جی کیے میں کلام پہ پڑھنا اللہ پاک فرمان دے نے ایک نبی آن والا ہے او دی امت آن والی میں انہوں تحفہ دین والا اے تسی امت بن کے آئے ہو نبی سب نبیاں دا سردار ہے اے امت ساریاں امتاں دی سردار ہے او لوگوں قرآن سب کتاباں نالو آلہ جنیاں مرضی ڈگریاں کر لے 5 لاکھ ڈگری کیتیا 10 لاکھ ڈگری کیتیا ہر ملکاں تے جا کے ڈگریاں کیتیاں میں لندن تے امریکہ تو پڑھ کے آن والے دنیا دے جس مرضی کونے تے ٹر جا جنیاں مرضی ڈگریاں حاصل کر لے رب کبریائی دی قسم قرآن تو وڈی کوئی ڈگری ہے ہی کوئی نہیں ہے او پروانیہ قرآن دیا قرآن تو وڈی ڈگری کوئی نہیں ہے میدان معاشر دا دہاڑا ہو سی تھاکتے نہیں جے گئے مت کھڑے کرو ہاں سارے ساتھ کرو ہاں جڑے کہندے سی تھک گئے ذرا
پتہ لگ گیا تھپے تو نہیں تو جناب آؤ ذرا پروانے بڑی محبت والے ہو اللہ تعالیٰ بہن اپنے دربار سے قبول فرما لے وے اللہ تعالیٰ زندگیاں نے برکتاں عطا فرمائے بھائی طارق صاحب واسطے خصوصی دعا اللہ صحت تندرستیاں عطا فرمائے انہاں دے والدین دے اونچیاں شاناں فرمائے قاری ساجد زمین صاحب دے اونچیاں والدین دے شاناں فرمائے بھائی سجاد بڑا بیمار اللہ صحت عطا فرمائے او دے باپ دی اونچیاں شاناں عطا فرمائے میرے والدین او تواڈے والدین جڑے ٹر گئے اے تے بھائی طالب حسین بھائی سرور رل کے عمرہ کیتا ٹر گیا دنیا تو طالب حسین اللہ دی جنتاں دے اونچا مقام جننے ٹر گئے ہو میری دعا اللہ سب دیاں اونچیاں شاناں عطا فرما دے وے سدنا باغیو بلبل بولے سدنا باغ بہاراں جی سدنا ماپے حسن جوانی ہوئے سدنا صحبت یاراں جی دعا منگنا اللہ جنہ دے ٹر گئے نے رشتہ دار عزیز و اقارب والدین اللہ انہاں دے قبرانو جنت الفردوس دے باغ بنا دے وے آؤ ذرا میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا آپ فرماندے نے اللہ پاک نے منو آکھیا ہے آپ دے صحابی نے آپ نے کہا ابئی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک کہندے نے ابئی اللہ کہندے نے ابئی بن کعب نو آکے ایک قرآن سناندا جاوے میں رب قرآن سننا چاہنا وا رب بھی قرآن سننا چاہندا پروانے ہو اللہ کہندا میں قرآن سننا چاہنا ابئی بن کعب نو آقا پاک نے آکھیا ابئی بن کعب رضی اللہ عنہ اللہ پاک نے آکھیا ابئی بن کعب نو آکھو منو قرآن سنا منو قرآن سنا منو قرآن سنا فرمایا حضور منو ایک گل تے دسو کیا اللہ پاک نے میرا نام لے آئے آپ نے فرمایا ابئی بن کعب اللہ نے تیرا نام لے کے فرمایا ابئی بن کعب نو آکھو منو قرآن سناوے انہاں دیاں اکھیاں وچوں آنسو چھم چھم رون لگ پے اے پیغمبر دا صحابی روئی جا رہا میرے اللہ پاک نے منو آکھیا منو قرآن سنا اے پیغمبر دا صحابی قرآن دے تلاوتاں پیا کردا پروانیوں قرآن محبتاں والا قرآن پیار والا اللہ پاک دا قرآن بولیا انما المؤمنون الذين اذا ذكر الله وجلت قلوبهم واذا تليت عليهم آياته زادتهم ایمانا وعلى ربهم يتوکلون قرآن تیریاں کوئی مزے ہی کچھ وکھرے نے قرآن تیرے نظارے ہی کچھ وکھرے نے اللہ پاک نے فرمایا میرے مومن بندے جویں جویں قرآن دیا تلاوتاں کری جاندے نے ایمان وددا جاندا ہے رب تے توکل ہوندا جاندا ہے نا دل کم جاندا ہے ایمان ود جاندا ہے او قرآن دی طرح صفتاں سننا ایک اور مقام تے اللہ پاک دا قرآن بولیا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا ہوا شفاء ورحمت للمؤمنین لوگوں میں قرآن نازل کیتا ہے میں توڑے واسطے انہوں شفاعت رحمت بنا کے نازل کر چھڑیا او لوگوں قرآن رحمت شفا بن کے آ گیا آقا پاک نے فرمایا قرآن اپنے پڑھنے والے دی کل قیامت سفارشہ کرے گا تو جو فرمانا قرآن اپنے پڑھنے والے پائی طارق صاحب قرآن اپنے پڑھنے والے اندیا سفارشہ کرے گا اب بزرگان ذرا توجہ فرمانا اب بیٹھے نے چیر کرسیاں تے بہن والے ان بزرگان واسطے خصوصی دعا پہ کرنا اللہ سے تندرستیاں عطا فرمائے عزت و حیا والیاں پردہ نشی میری ماں بہناں بیٹیاں تشریف لے آئیاں اللہ میری ماں بہناں بیٹیاں دی زندگیاں دلاں تے برکتاں پیدا فرما دے آؤ میں کہ دسنا چاہنا قرآن پڑھنے والے دی سفارش کرے گا اس طرح کر کے قرآن دے سامنے فرمائے گا قرآن دا حافظ کول آ جا قرآن پڑھدا جا جنت چ چڑھدا جا جتے قرآن دی آخری آیت مک جائے گی اونا جنت میں تیرے نام رجسٹری فرما دوانگا
او لوگو قرآن پڑھدا جاؤ. اس لیے کر دبود کہندا ہے آ من لے قرآن دا کہنا کہنا جے تو جنت وچ گھر لینا. آ لگ جا نبی دے تو آکھے رب دے گا جنت آپے. آ من لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا. یاسر سیڈی والے بڑی محبت والے بڑے پیار والے بڑا سونا سون تے بڑی سونی مووی دا انتظام کرنے والے اللہ انہاں دے مال جان زندگی تے ڈھیرا برکتاں عطا فرما دے وے. آپ اگے دسنا چاہنا آ من لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا. آ لگ جا آ من لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا. آ من لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا. او چھڈ رسم و رواج تو مامی جی کر سونے دی قبول غلامی جی. چھڈ رسم و رواج تو مامی جی کر سونے دی قبول غلامی. تینوں ملائکہ بھی دین سلامی پالا سنت والا گینا. آ من لا قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا. اللہ اکبر کبیرہ. بات دسنا چاہنا قرآن پڑھدا جا حافظ قرآن. او بھائیو او ویرو قرآن دا بوٹا لا جاؤ او قرآن پڑھ جاؤ قرآن پڑھا جاؤ. مرن تو بعد تیرا کچھ بھی نہیں ہے گا. اے مال دولت شہرت عزت ویار وقار مک جانا ہی نا مگر وہ قرآن پڑھدا رہے گا. تیری اولاد قبر دے اندر بھی تینوں سواب ملدا رہے گا. پروانیا اے دے ایک عرب دیاں دادا نیکیاں ملن گیاں. قرآن شفا بن کے آیا قرآن رحمت بن کے آیا. ایک اور مقام تے اللہ پاک دا قرآن دا 13واں پارا سورۃ الرعد آیت نمبر 28 دن فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب. لوگو تسی میرے قرآن دیا تلاوتاں کریا کرو میرا بطارے دلان سکون عطا فرما دوانگا. او لوگو کل قیامت بندہ پچھتائے گا ہاتھ کڑیاں بیڑیاں لگیاں ہون گے آکھے گا. قرآن مجیدہ 29 پارہ سورۃ ملک آیت نمبر 10 دے اندر فرمایا وقالوا لو كنا نسمع او نعقل ما كنا في اصحاب السعیر. ہے کاش او میں قرآن سن لندا او میں ڈی وی ڈی تے میں کمپیوٹر تے میں لیپ ٹاپ تے او میں گڈیاں تے میں رکشیاں تے او میں چاند گاڑیاں تے میں ٹرکاں تے ٹرالیاں تے ٹریکٹراں تے قرآن لاندا. او میں اپنے دفتر تے فیکٹریاں تے کارخانے تے قرآن لاندا. او کاش میں اپنے میموری کارڈاں موبائلاں تے قرآن سن لندا. ہے کی بن گئیاں میں قرآن تو غافل ہو گیا. لو کننا نسمع و نعقل ما کننا فی اصحاب السعیر. ہائے اج میں جہنمی لوگوں میں شامل نہ ہوندا. اگے جملہ پر کی آندا فاعترفوا بذنبهم فسحقا لاصحاب السعیر. ان الذين يخشون ربهم بالغیب لهم مغفرة وأجر كبير. وہ دل نبی دے پیار کو لو رجدائی نہیں. دل نبی دے پیار کو لو رجدائی نہیں. سونا اے ہو جیا جگ وچوں لبدائی نہیں. دل نبی دے پیار کو لو رجدائی نہیں. سونا اے ہو جیا
جگ وچ لبدا نہیں میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے اور دا بیان چنگا لگدا ہی نہیں اوے کسے اور دا بیان چنگا لگدا آؤ میں بات ختم کرنا چاہنا ادھر قرآن نہ پڑھنے والے جہنم والے پاسے پہ جا رہے قرآن نو سینے لان والے او قرآن دے تراویاں پڑھن والے پڑھان والے او قرآن حفظ کران والے او قرآن دے باتاں تے تذکرے کرن والے او بڑے خوش نصیب ہو جنہ زباناں دے اندر قرآن او لوگوں قرآن سب تو اعلیٰ ہے او لوگوں قرآن بھیجن والا سب تو اعلیٰ ہے جدے دے قرآن نازل ہویا او نبی سب تو اعلیٰ قرآن لے کے آن والا سب تو اعلیٰ اے قرآن سب تو اعلیٰ جدی زبان تے پڑھ دے نے او زبانہ سب تو اعلیٰ او سینے سب تو اعلیٰ جنہ سینیاں دے قرآن داخل ہویا جڑے پڑھ دے نے پڑھان دے نے سن دے نے سنان دے نے او لوگ بھی سب لوگانا لو اعلیٰ آقا پاک نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ او بندے جڑے قرآن پڑھ دے پڑھان دے سکھ دے سکھان دے سب تنو اعلیٰ انج کر کے حافظ قرآن آئے گا حافظ قرآن آ جائے گا او لوگو دنیا دی کوئی کتاب خدا دی قسمیں حفظ نہیں ہو سکتے دنیا دی کوئی کتاب انگلش ہے ٹیکنالوجی ہے کوئی بھی معاشرتی لو کوئی دنیا دی کتاب کوئی اخبار حفظ نہیں ہوندے قسم خدا دی نکے نکے بچے دکھانا 8 سال دے 10 سال دے 12 سال دے 15 سال دے جنہ دے سینیاں دے اندر اللہ پاک نے پورا قرآن محفوظ کر چھڑیا ویندے بھی نہیں اے دس دن فلانا سبارہ فلانی سورت فلانا رکو فلانیا اس طرح کر کے اللہ پاک انہیں سامنے کھڑا کرے گا اللہ پاک کہے گا انج کرو بلا کے لے کے آؤ انہاں دے ماں باپ نو فرمایا ماں باپ بلائے جان گے اللہ پاک انہاں دے ماں پیانو ایک تاج پہنائے گا فرمایا جدی روشنی دنیا دے سورج نالوں بھی زیادہ ہوئے گی او لینا چاہندے ہو اللہ آپ بھی اولاد انہوں بھی حافظ بنن دی اللہ توفیق عطا فرما دے اگر آپ نہ ویکھو تے طالب علم نال محبت ہی ون دویا کر انہاں درویشاں نال انجی پیار کر دویا کر کدی سپارے لے کے دتے کدی قرآن لا دویا کر کدی سراں دیاں ٹوپیاں لا چھڑیا کدی کپڑے لے کے دے دویا کر انہاں دیاں بڑیاں اونچیاں شاناں نے انہاں دے بہت وڈے مقام ہویا کردے نہیں نا میرے پیغمبر قرآن پڑھن والے نو میرے پیغمبران دے سردار نبیان دے سردار سید الانبیاء جدہ میدان محشر و شفاعت فرمان گے میرے پیغمبر پہلے قرآن پڑھنے والے نو کھوان دے سن میرے پیغمبر باچو آپ کھایا کر دے سن میرے پیغمبر نے دودہ پیالہ پہلے نہ درویشہ طالب علمہ نو پلایا باچو میرے پیغمبر نے پیتا میرے نبی بڑی محبت ونڈن والے آؤ بات دور نہ چلی جائے میرے پیغمبر پیار کرنے والے محبتاں ونڈن والے اس طرح کر کے سامنے آئے گا فرمایا جائے گا ماپے نو بلاؤ ایک تاج مل سی جدی روشنی دنیا نے سورج نالو زیادہ ہو سے فرمایا لوگ کی اڑیاں چک چک ویکسن ایک کون جنہاں نو ایڈا تاج ملیا جنہاں دی روشنی دنیا دے سورج نالو زیادہ آواز آئے گی اے او لوگ نے جنہاں نے دنیا وچ رہ کے اپنے اولاد نو حافظ قرآن بنا چھڑیا اللہ میں نے تنہیں بھی حافظ بنن دے توفیق عطا فرما دے نبی علیہ السلام نے 40 سال دی عمر دے حفظ شروع کیتا نبی علیہ السلام نے بولو حضرات ٹھلے پہ گئے کتنے سال دی 20 سال دا ہو کہتا میرا دماغ میں ان پاڑا 2 سالہ بعد بھی میں ان پاڑا میں 5 سال گزر کے کہتا میں ان پاڑا وہ کدو تک تو ان پاڑ رہنا کوشش تے کر جناب اور یار اور برکی ہاتھ لان تو میں کہتا برکی بھی نہیں ٹوٹ دی جناب پڑھیں گے تے کوئی یاد ہوئے گا جناب فرمایا میرے پیغمبر نے 40 سال دی عمر دے اندر حفظ کرنا شروع کر لیا آؤ میں کہ دسنا چاہنا پروانے ہو تاج مل گیا روشنیاں ہو گیاں لہرہ برہ ہو گیاں میدان معاشروں بلے بلے واہ کیا باتیں بن گیا آواز آئے گی حافظ قرآن 70 بندے 70 رجلان دوجے فرمایا 10 رجلان تیجا فرمایا 7 رجلان فرمایا 70 بندیاں فرمایا 10 بندیاں
فرمایا 7 بندیاں نو جہنمی بندیاں نو حافظ قرآن تو اشارہ کردہ جا میں جہنم تو کٹ کے میں جنت داخل عطا فرما دواں گا وہ لوگوں قرآن دے حافظ دیا شانہ کنیاں اے مسجد دے تینوں قرآن لبنائی حدیث لبنیاں اذانہ جن لبنیاں جماعتاں لبن گیا جمعہ لبے گا درس ملے گا وہ تینوں ایتھے ملے گا نا وہ پروانے آجا مسجد دے نال محبت وانڈا پیار کریا کر ایتے شعبہ حفظ دا کول مالی جانی تاون فرمایا کر وہ تیرے لئی جنت چسیبتے انار ہمیشہ تندرستی نہ ہوئے گا بیمار تو آڈے گے کوئی سیب دی پیٹی لیا کر رکھا تا کہو گے سبحان اللہ پھر کیا دیو سبحان اللہ اور تیرے لئی جنت چسیبت انار ہمیشہ تندرستی نہ ہوئے گا بیمار ویلا پہ جاندہ ہونے ایویں نہ گواہ رب دا قرآن پڑھ بندہ رب دا تیرے لئی جنت چبیرت انگور کھا کے تینوں آوے گاؤں بڑائی سرور تیرے لئی جنت چبیرت انگور کھا کے تینوں آوے گا بڑائے سرور ویلا پہ جاندہ ہون ایویں نہ گواہ اور رب دا قرآن پڑھو بندہ رب دا قرآن پڑھ بندہ رب دا اللہ پاک نے فرمایا لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون اگر قرآن میں پہاڑاں تے نازل کر دیندہ او تو ویندہ پہاڑ بھی ریزہ ریزہ ہو جاندے او بندے تینوں کی بن گئی ہاں تو میرے قرآن تو کیوں دریڈے ٹور گیا دعا منگیا کر اللہ قرآن پڑھن دی سنن دی اللہ توفیق عطا فرما دے اور میرے ویرو میرے بھائیو کار چلو پڑھنی قرآن لائی دیا کرو اور کار دینے قرآن سنی لیا کرو فوت آخری گل سن لو او جڑا بندہ او کھویلے کام آوے بندہ او ہویا کردہ ہے دنیا تے جو کم نہ آوے اوکھے سوکھے ویلے دنیا تے جو کم نہ آوے اوکھے سوکھے ویلے او دنیا تے جو کم نہ آوے اوکھے سوکھے ویلے اس بے فید سنگی کونو بہتر یار اکیلے اوکھے ویلے بندے دا پتہ لگ جاندہ ہے جڑا کم آیا ہوئے او دا بھی پتہ لگ جاندہ ہے جڑا کانڈ کر کے گیا ہوئے او دا بھی پتہ اوکھے ویلے پتہ لگدا بندے دا کام کیڑا آیا سی کانڈ کر کے کیڑا دوڑیا قبر دندر کسے کام نہیں آنا میرے ویرہ بھائیا قبر دندر کسے کام نہیں آنا انج کر کے 2 بندے کھڑ گئے کہندے سی تینوں کچھ نہیں ہون دینا وہ کہندے نہیں انہوں مارنا انہوں کچھ نہیں ہون دینا انہوں پھڑو مارنا انہوں کچھ نہیں ہون دینا آقا پاک فرمان دینے اے 2 بندے انج بندے نو اس میت نو چھپا لین گے جویں مرگی اپنے بچیاں نو پران تھلے چھپا لندیے کہندہ ویرہ داستے تھی تسی کونو میرے قبر دندر آگئے ہو نہ امیاں نہ ابوہ نہ بہنی نہ بھائیاں نہ رشتہ دار نہ عزیز و اقارب اور جنہ نے مکان تے دکانہ تے دفتر تے فیکٹری تے کارخانے بنایا رات دن صبح و شام چکڑ بدل میکنی اندھیرا سویرا جنہ واسطے میں محنتاں کی دیاں آج میں نے اوتے کوئی نظر نہیں آندے پے آج قبر دندر تسی بڑے سونے جے کونو میں نے بچا لندے عذاب کرو او کندے میرا نام سورت سجدائی میرا نام سورت ملکی مرد دم تاگا تو سانو نہیں چھڑیا آج قبر دندر سی تینو میدان محشر اٹھن تاگا اسی تینو نہیں چھڑنا تینو کچھ نہیں ہون دوانگے وہ گل آوے گے سی تینو چھپا لانگے پتہ چلیا جتے کسے کم نہیں آنا او لوگو تھے اللہ دے قرآن کمانا جے یاری لالے یاری لالے او یاری لالے ویلے لنگ گے دوبارہ موقع نہیں لبنا رب دی قدر ہوئے گی تینوں قرآن دے قدرہ ہو جاون گیا او میرے ویرہ اللہ من تینوں قرآن المحبت ونڈن دی اللہ توفیق عطا فرما دے اس لیے اللہ دا قرآن بولیا وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا مسلمان قرآن
دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں اے قرآن دے سپارے تو صدقے ہویا جس تے نازل او پیارے تو صدقے جے قرآن دے نال دلوں پیار پاویں اے قرآن دے نال آیاں بہاراں آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین سب ساتھی دعا فرما لو بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین اللہم صلی اللہ محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہ سارے تمام دے گناہ نو معاف فرما دے صغیرہ کبیرہ چھوٹے بڑے ظاہری بات نہیں بھول کے جان بوجھ کے جتھے جڑے جو جس طرح جو ودے کٹے زندگی دے اندر ہو گئے اللہ بھول کے یہ جان بوجھ کے سن سب نے معافیاں عطا فرما دے مالک رشدیم جڑے بیمار نے کراندے دے بیمار ہسپتالاں تے بیمار مرد عورت چھوٹا بڑا بوڑھا جوان ادرونی بیرونی ظاہر باطن بیمار میری اس مسجد دے کو میرا ویر بھائی بزرگان بیمار میری اماں بہنیں بیٹیوں جو کوئی بیمار اللہ سب نو صحتاں تندرستیاں شفا کاملہ عاجلہ عطا فرما بھائی سجاد صاحب بیمار ان دی والدہ واسطے بھی خصوصی دعا اللہ میرے سمیت جتنے بھی کوئی دوست صاحب بیمار نے اللہ سب نے صحتاں تندرستیاں عطا فرما دے اللہ جن نے دنیا فانی چھوڑ کے چلے گئے منہ مٹی تھلے دب گئے سنسان وادی شہر خاموشاں ڈھونڈنے جنگل دے اندر چلے گئے میرے والدین بھائی طارق صاحب سر طارق محمود صاحب انہوں دے والدین محترم جناب بھائی ساجد جمیل صاحب انہوں دے والدین اور جتنے بیٹھے ہو میرے نام آوے تو میں کلے کلے دا نام لے کے دعا کراں بھائی طالب حسین صاحب اس طرح کر کے اور دیگر رفقا میرے ویرو بھائیو بھائی سجاد صاحب دے والد محترم دیگر رفقا جنہاں دی امی ابو ٹر گئے بھائی قاری شہباز شاکر صاحب انہاں دی والدہ محترمہ اور دیگر جنہاں دے رشتہ دار عزیز و اقارب بہن بھائی ٹر گئے دنیا فانی چھوڑ کے اللہ انہاں دی قبرانو جنت الفردوس دے باغ بنا دے اللہ میری اس مجلس دا کوئی دکھی بیٹھے دکھ دور فرما دے کوئی مقروض قرض دور فرما دے کوئی پریشانی تو نجات عطا فرما دے اللہ اس مسجد نے اعتکاف کرنے والے میرے ویر بھائی بزرگان دوست احباب ساتھی مینوں نہیں علم کون کون نے اللہ انہاں دے ٹیر اجر عظیم عطا فرما دے یہ ساڈے واسطے دعاواں کرن سینہ واسطے دعاواں کراں پردہ نشی میری اماں بہناں بیٹیاں اعتکاف تے بیٹھیاں اللہ سب دا بہن اپنے دربار عالیہ قبول فرما لا یہ قاری صاحب دا ماشاءاللہ مسجد دے اندر قرآن دا سنانا اللہ انہاں قاری صاحب دی زندگیاں دل رزقاں عمرہ گھر اہل و عیال انہاں دے ماں باپ اللہ سب نو ٹیرا اجر عظیم عطا فرما خوش نصیب ہو جڑے نماز تراویح پڑھنے والے پڑھان والے مسجد امام قاری شہباز صاحب خطیب یاسر وانی صاحب مسجد صدر محترم جناب عطا اللہ صاحب اس طرح دیگر رفقات جتنے بھی مسجد انتظامیہ اراکین مسجد سحری و افطاری اور مسجد دروس القرآن دا اہتمام کر دیو مالی جرین تعاون کر دیو بڑے خوش نصیب ہو پورے علاقے دے اندر شاید کوئی شاذ و نادر مسجد ہوئے جڑا اتنا اہتمام کردا تسی بڑے خوش نصیب ہو تسی اتنا معاشرے پورے رمضان دے مہینے دے اندر سحری دے افطاری دے دروس القرآن دے اس طرح تکمیل قرآن دا اور بھی مالی جانی تعاون کرتے رہندے ہو اللہ تھوڑے مال جان اس طرح عمرہ تے ڈھیرا برکتہ رحمتہ عطا فرما دے مالک الشدید جتنے بھی دوست احباب ساتھی تشریف لے آئے نے اللہ سب دیا سب دعاں قبول فرما اللہ اے میرے مالک الشدید تسی چاہندے ہو میرے بندے انج کر کے میرے کو دعا کرنا تے مینوں بڑے پیارے لگدے نے اللہ میری دعا ہے اللہ ساریاں دعاواں نو اونج دی بنا کے قبول فرما اللہ اے مالک الشدید وحدہ لا شریک ساڈا ناراض ہو گیا صلح فرما اللہ اسی تیرے بندے تیرے سامنے ہاتھ پلا کے دعا پہ کرنے ہیں ساریاں دعاواں قبول فرما اللہ رحیم یار خان تو ایک میری بہنہ انہوں نے کہا میرے بیٹے نو اس طرح کر کے بہت زیادہ بیمار ہے وہ واسطے دعا منگو اللہ انہوں صحت و تندرستیاں اللہ عطا فرما دے وہ بہت ہی بیمار ہے انہوں گولیاں لگیاں نے کچھ گولیاں وچے ہی نے اس طرح بڑا ہی بیمار ہے اللہ میرا میرے عید بعد دوسرا جمعہ رحیم یار خان دے اندر انہوں نے لوگوں کی بڑی کوئی انہوں نے جمعہ بھی رکھے اور بڑی بیماری دے اندر بیٹا مبتلا اللہ انہوں صحت و تندرستیاں عطا فرما دے بہت زیادہ میری بہناں بیٹیاں میں دعا دا کہہ جاندیاں میرے ویر میرے بھائی میرے بزرگان میں سب واسطے دعا کر اللہ سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرمائے مسجد ہر آدمی مولانا عبدالحمید گرجاکی صاحب دیگر رفقا ہر بندہ جتے مسجد عبدالرزاق صاحب دیگر ہر بندہ جتے تیرے گھر دا تمام کردہ انتظام کردہ اللہ تیرے گھراں دے لہرا بہرا رونقاں بھائی صدیق صاحب اس طرح پنچھی صاحب دیگر رفقا سب دیاں سب محنتاں کوشاں کافشاں قبول فرما اللہ مالک الشدید ساڈے ہاتھ نو ویکھ کے
حاجی یونس صاحب دے بیٹے دا ایکسیڈنٹ اللہ اس نے صحت و تندرستی عطا فرما دے اللہ شفا کاملہ عاجلہ عطا فرما میں سمڑے وال گیا اوتے افطار پروگرام دے اندر ایک بندہ اٹھ کے مینوں کہندا قاری جی دعا کرنا میرا بیٹا پچھلے سال روزیاں دے اندر ایکسیڈنٹ ہویا سی اج سال ہو گیا کومے دے اندر پیا ہویا ہے ایک سال ہو گیا منجی تے پیا کومے دے اندر پیا ہے نہ بولدا نہ چالدا اور ایڈے ایڈے لوگ دکھی رہے اللہ جتے جتے کوئی بیمار ہے گھراں بیمار ہسپتالاں تے بیمار اللہ مرد اور چھوٹا بڑا بیمار اندرونی بیرونی ظاہر باطن بیمار اوتے پیسے بھی لاندے نے اوتے ٹیکے بھی لگدے نے اوتے دوائیاں بھی لیندے نے اللہ انہاں سب نے صحت تندرستیاں عطا فرما دے اللہ جتنے ساتھی دوست اب بیٹھے ہو اللہ تمہیں صحت تندرستیاں دتیاں نے اللہ دین دے ڈٹ کے کام کرنے دے اللہ توفیق عطا فرما دے ایک قاری صاحب دا قرآن سنانا اس موقع تے اکٹھیاں ہونا یہ تمام انتظامات کرنا بڑی تہاڈی محبت و پیار پھر تہاڈے واسطے اے ماشاءاللہ ضیافت دا اہتمام کرنے والے اللہ انہاں سب دے مال جان استا عمرہ تے ڈھیراں برکتاں عطا فرما اللہ جویں تیرے گھر چ بیٹھے ہاں مکہ پاک مدینہ پاک دے زیارتاں نصیب فرما دے مالک الشدیم پیغمبر کائنات علیہ السلام دا حوض دا جام نصیب فرما شفاعت نصیب فرما دیدار نصیب فرما اب میرے ویر بھائی بزرگان دوست احباب ساتھیو اب میرے بزرگان جڑے چیئر کرسی تے بیٹھے ہوئے نا میرے بزرگان سب واسطے دعا ہے اللہ سانو سب نے پیغمبر دے حوض دے کٹھیا فرما دے اللہ شفاعت اور دیدار نصیب فرما دے اللہ میں ایک اور دعا کر لگا بڑی اہم خصوص ہے اللہ جنہ اپنے بیٹیاں بیٹے ویاہے نے انہوں نے جدو سکون نہیں ملتا ماں باپ نے دھی والوں پتر والوں جو پریشانی آتی ہے تو انہوں نے نیندرا اڑ جاندیاں نے اج دھی دے گھر بڑی پریشانی بنی اج ماریا کٹیا اج بیٹی گھر پریشان ہے انہیں فون کیتا اللہ ہر گھر دے اندر سکون عطا فرما دے اللہ ہر ماں باپ نو اولاد اللہ سکون نصیب فرما دے جن کو اولاد نہیں نیک صالح اولاد عطا فرما اولاد تے اللہ اس اولاد نو اللہ اس اولاد نو حافظ قرآن قاری قرآن عالم دین بنا اللہ اے جڑی اولاد نا اگر انہاں دے ماں باپ زندہ نے اللہ انہاں ہیریاں دی قدر نصیب فرما انہاں بزرگاں دا احترام نصیب فرما انہاں بزرگاں دا ادب نصیب فرما اللہ جنہاں دے ماپے ٹر گئے نے اللہ اونچیاں شاناں عطا فرما اللہ جڑی بچیاں بچے جنہاں دے کوئی چنگے سبب نہیں لگ رہے ماں باپ نے پوچھ کے ویکھو جنہاں دے بیٹیاں جوان ہو جان بیٹے جوان ہو جان او بیچارے علماء تو ہر ٹائم پریشان رہندے نے پتر باہر ہے ہر ٹائم علماء نہ آ جاوے تیاں جوان ہو جان تو ماں باپ پریشان رہندے نے اللہ کوئی نیک سبب اللہ کو اچھا رشتہ میری دعا ہے اس ایہو جہ گھڑیاں دے اندر اللہ ہر اولاد دے اچھے سبب پیدا فرما ہے اللہ ہر تیاں پتران دے چنگے نصیب فرما دے اللہ ہر تیاں پتران دے اچھے سبب پیدا فرما اور جنہ تیاں ویاں پوچھو انہوں نے پھر جدو علماء بن جان پھر پریشانیاں آ جان اور بندے نو پھر چنگے بھلے نو بیماریاں لگ جاندیاں چنگا بھلا بندہ منجی تے پی جاندا اور چنگا بھلا بندہ اپنے بیٹیاں دے ٹینشناں دے اندر اونجی غمگین ہو جاندا ہے اللہ ہر بیٹی نو سکون نصیب فرما اللہ ہر بیٹی نو سکون نصیب فرما اللہ ہر بیٹیاں نو سکون نصیب فرما اللہ ہر بیٹیاں نو اپنے ماں باپ نو سکون عطا فرما جدو بھی خبر آوے تی خوش ہے تو ماں باپ خوش ہو جاندے دل باغ باغ ہوندہ کئیوں نے گلہ سنان دے میری تی بڑی خوش ہے میرا پتر بڑا خوش ہے میری دعا ہے اس قیمتی کڑیاں دے اندر میرے ویرو اے قیمتی کڑیاں دے اندر اللہ ہر گھر دے اندر کل کلیال رولا مصیبتہ پریشانی تو نجات عطا فرما رہا سب تو وڈی نیکی اے ہے آپس دے اندر محبت و پیار دے اندر زندگی گزارنا شیطان دا سب تو وڈا گناہ اے ہے میاں بیوی دے درمیان لڑائی کروا دینا سب تو وڈا شیطان دی شیطانی اے ہے میاں بیوی دے درمیان شیطانی کرنا اور یار وعدہ کاٹا ہو جائے در گزر کر جایا کرو وعدہ کاٹا ہو جائے باہر چلا گیا صبر کر گیا در گزر کر جایا کرو اے میری بہنہ بیٹیاں اے بڑا اہتمام کر دیاں اے بڑا انتظام کر دیاں نے ایک گھر دیا زینت ہویا کر دیاں ایک گھر دیا رونق ہویا کر دیاں نے قسم خدا دی اپا ستے ہونے ہیں اے میری ماں بہنہ بیٹیاں اٹھ کے سحری دا اہتمام کر رہی ہیں فکر مند رہندیاں کئی گلاں کر دے آج لیٹ ہو گئی سیں اور یار افطاری دا اہتمام کرنے والیاں فکر مند رہنے والیاں اللہ انہاں میری بیٹیاں بہنہ ماواں دے زندگیاں دے برکتاں پیدا فرما آج میں اپنے بہنہ بیٹیاں وہ بہنہ واسطے ماواں خصوصی دعا کرنی ہے انہاں پورا مہینہ سب ساتھیوں تہاڈا اہتمام کیتا سحری دا انتظام دا اے میری ماں بہنہ بیٹیاں اٹھیاں تے تہاڈے واسطے انہاں ثواب کیتا پھر کنی محنتاں کوششاں کاوشاں کیتیاں پھر فکر مند ہوئیاں
اور یار انہاں دی گل کوئی ہو جائے وعدہ کاٹا غصہ نہ کریا کرو ناراض نہ ہویا کرو ایک گھر دیاں لہرا بہرا رونقاں ہویا کردیاں ایک گھر دی زینت ہویا کردیاں ایک گھر دا تمام انتظامات کریا کردیاں ایک گھر دی چار دیواری دے اندر رہن کے تہاڈیاں فکراں کرن والیاں آقا پاک نے فرمایا آپ نے فرمایا سب تو بہترین صدقہ کیڑا ہے آپ نے فرمایا بہترین صدقہ اپنے بیوی بچیاں دے خرچ کرنا آپ نے کہا سب تو بہترین انسان کیڑا ہے آپ نے فرمایا المرأۃ آپ نے کہا خیرکم لأہلی وانا خیر لأہلی بہترین او انسان ہے جنہا اپنے بیوی بچیاں واسطے بہترین ہے اور میرے ویرو میرے پائیو اللہ اپنے قرآن دے اندر محبتاں نصیب فرما دے جنہا میرے بیٹے بیٹیاں دے چنگے سبب نہیں لگ رہے اللہ انہیں میری دھیاں پتران دے چنگے سبب پیدا فرما رہا اللہ جنہاں دی شادیاں ہو گیا ماں پیو نے اولاد لے سکون عطا فرما اللہ سکون عطا فرما ماں باپ نے مٹھیاں نیندراں عطا فرما ماں باپ نے سکون عطا فرما اے میرے مالکہ بڑیاں بڑیاں دعاواں میں نے کہا گے جنیاں نے جیڑی دعا کے سب دعاواں قبول فرما رہا ایک میرا بھائی کہندا کہ میرا بیٹا بڑا مقروض ہے باہر دے ملک دے اندر اللہ قرضے دور فرما اللہ پریشانی تو نجات عطا فرما میری مجلس کا کوئی دکھی ہے دکھ دور فرما کوئی پریشان ہے پریشانی تو نجات عطا فرما کسی دا کام کاج ٹھنڈا مٹھا پہ گیا غیبی متا عطا فرما میرے بھائی طارق صاحب بیمار نے پیر دا زخم میں اللہ صحتاں تندرستیاں عطا فرما دیگر جتنے بھی بیمار ہو اللہ تانوں صحتاں تندرستیاں عطا فرمائے اللہ برے وقت کو بریاں کڑیاں ہونیاں کو محفوظ فرما دے پیغمبر دے حوض دا جام عطا فرما شفاعت اور دیدار نصیب فرما اللہ جدو کوئی سایہ نہ ہوئے اپنے عرش دے سائے تلے جگہ عطا فرما ایک اور دعا آخری دعا سن لو اللہ جڑے 70,000 بندے جڑے 70,000 بندے بغیر حساب تو اللہ تیرے بندے ہیں دعائیں پہ کرینے ہاں اللہ ماہ رمضان المبارک دیاں آخری گھڑیاں دے اندر رات دے ویلے آئے تیرے بندے اور بندیاں تیرے سامنے دعائیں پہ کرینے ہاں ساڑی دعا قبول فرما اللہ جڑے 70,000 بندے بغیر حساب تو چھلنگا مار دے نہ قبر دا خوف نہ پل سرات دا خوف نہ میدان محشر دا خوف نہ پل سرات دا خوف ہوئے گا انہوں کوئی ٹینشن نہیں ہوئے گی جنہیں 70,000 بندے بغیر حساب تو جنت جان گے اللہ سانے سب نے انہیں جنامہ شامل فرما دے اللہ سانے سب دا انہیں جنامہ شامل فرما دے اللہ سانے سب دا انہیں نیک لوگاں نامہ شامل فرما من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا ربنا تقبل منا انك سميع الدعاء انك سميع الدعاء انك سميع الدعاء انك سميع الدعاء انت المسبب الاسباب يا الله اللهم ربنا ولك الحمد ولك الشكر يا الله انت المسبب الاسباب يا الله انك سميع الدعاء يا الله افتح لي ابواب ورحمتك يا الله نسألك من فضلك ورحمتك يا الله اللهم رب يسر ولا تعسر اللهم رب تمم بالخير يا الله اللهم ربنا ولك الحمد ولك الشكر كله يا الله الله أنت الغني ونحن الفقراء يا الله أنت القوي ونحن الضعفاء يا الله اللهم أنت مولانا يا الله أنت ولي في الدنيا والآخرة يا الله توفني مسلما وألحقني بالصالحين يا الله اللهم إنك سميع الدعاء اللهم إنك أنت الغفور الرحيم اللهم إنك أنت التواب الرحيم اللهم إنك أنت أرحم الراحمين اللهم إنك على كل شيء قدير اللهم إنك سميع الدعاء اللهم إنك سميع الدعاء أنت المسبب الأسباب يا الله أنت المسبب الأسباب يا الله أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء يا الله ما يفتح الله للناس من رحمة فلا ممسك لها وما يمسك فلا مرسل له من بعده يا الله أنت المسبب الأسباب يا الله أنت الغني ونحن الفقراء أنت القوي ونحن الضعفاء ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي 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 وللمؤمنين يوم يقوم الحساب
رب ارحمہما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اور پچھلے سال زندہ سان اور مکھڑے چہرے گفتگو بات چیت کرنے، آج مکھڑے نظر نہیں آندے، وہ چہرے نظر نہیں آندے، وہ آواز نظر نہیں آ رہی، وہ کدے چلے گئے مکھڑے چہرے، سنسان وادی شہر خموشاں ڈرونے جنگل تھی ٹر گئے ہیں۔ اللہ انہیں دے قبرہ اونچیاں شانہ عطا فرما۔ رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لنا ولاخواننا الذين سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا انك رؤوف رحيم۔ اللهم انت ربي لا اله الا انت خلقتني وانا عبدك وانا على عهدك ووعدك ما استطعت اعوذ بك من شر ما صنعت ابوء لك بنعمتك علي ابوء بذنبي فاغفر لي فانه لا يغفر الذنوب الا انت اللهم انك انت سميع الدعاء انت التواب الرحيم انت ارحم الراحمين انت بالناس لرؤوف رحيم انت على كل شيء قدير۔ اللہ ساری تمام دی دعا قبول فرما۔ سمیع الدعاء ربنا تقبل منا انك سمیع الدعاء۔ سب دیاں سب دعاواں قبول فرما۔ اللہ جو سانو یاد آیاں منگ لیاں، لیکن کئی ایسے وہ نہیں گل کر دے، نہیں بول دے پہ، انہاں دے دلان دے اندر دعاواں دے انبار لگے ہوئے، انہاں دے دلان دے دعاواں دے پنڈاں بجیاں پیاں، گرنیاں بجیاں پیاں۔ اللہ سب بہن بھائیاں دے دعاواں قبول فرما لے۔ اللہ تو قبول نہ کرے گا اور کون کرے گا؟ اسی تیرے بنا کسی کو نہیں ڈگ دے، نہیں منگ دے۔ تو صلی مالک و رازق و خالق ہے، داتا مشکل کشا ہے، حاجت روا و غوث العظم ہے، دستگیر گنج بخش ہے۔ اے اللہ تو علی کل شیء قدیر ہے، اللہ الرحمن الرحیم ہے، علی کل شیء قدیر ہے، ملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر ہے، خالق البار المصور ہے، علی کل شیء قدیر ہے، انت المسبب الاسباب ہے۔ اللہ ثابت دعاواں قبول فرما۔ اللہ تو تے دلاں دے حالات جاننا ہے، اللہ تو کہنا ہے میں تے بندیاں دے دلاں دے حالات جاننا۔ ان اللہ علیم بذات الصدور۔ وہ تے چونٹی کالا سیاہ پہاڑ، کالی سیاہ رات، کالی سیاہ رات تے کالا سیاہ پہاڑ، کالے سیاہ پہاڑ تے کالی سیاہ چونٹی چل دی ہوئے عرشاں تے بہ کے تو تے سے چونٹی دے پیران دی آوازاں بھی سندا پیا ہے۔ تو چاہنا کو پتہ ہلدا نہیں جب تک وہ بنو فرمایا پتہ ڈگے وہ بعد چ ڈگدا ہے، وہ علم میں پہلے ہوا کردا کوئی دانا ایسا خشکی تری دا مجھے وہ علم ہے۔ ایک چھوٹی دی چونٹی نے ہاتھ چکو دعا کی تھی تو تے دی دعا سن لی۔ اسی تیرے بندے ہاں، اے سب دیاں دعاواں قبول فرما لے۔ اللہ ہاتھ خالی لے کے تیرے دربار تے نا اے بیٹھے ہاں، اسی تیرے منگتے ہاں، اسی تیرے سوالی ہاں، اسی تیرے محتاج ہاں، اسی تیرے تو سوا میرے جامعہ دا کنا مسئلہ بن جائے۔ میں آج تک کدی کسے مسجداں تے جا کے مدرسیاں تے جا کے کدی مسجد دا مدرسے دی ٹوٹ پائی دا کدی جا کے نہیں منگیا۔ مالکہ میں تیرے کو منگنا ہاں، تو میرا مالک و رازق و خالق ہے۔ آج سارے بندے بندیاں تیرے کے ہاتھ پلائے ہوئے نے، ساڑیاں دعاواں قبول فرما لیا۔ اللہ تو صلی اللہ ساڑے گرجاہ دے نے تو امریکہ کینیڈا جاپان فرانس ترکی یمن بھارت ہندوستان ریگستان سعودیہ لبنان اللہ انڈونیشیا سب دا اللہ تو جانوراں دا اللہ فرشتیاں دا تو جناں دا حیواناں دا اللہ کل کائنات دا آسماناں زمیناں دا حجراں شجراں دا اول و آخر دا ظاہر و باطن دا خشک و تر دا اللہ سب دا مالک ہے۔ تو سب دیاں دعاواں سن والا ساڈی بھی دعا قبول فرما لے۔ اللہ ساڈی بھی دعا قبول فرما لے۔ اللہ سارے راضی ہو جا۔ اللہ اسی کدو دے کہنے اللہ تو راضی ہو جا۔ اللہ اسی سب کہنے راضی ہو جا۔ اسی مڑ مڑ کہنے راضی ہو جا۔ اسی اندھیرا سویرا کہنے راضی ہو جا۔ اول آخر کہنے راضی ہو جا۔ صبح و شام کہنے راضی ہو جا۔ اسی خلوت و جلوت کہنے راضی ہو جا۔ اسی پل پل کہنے راضی ہو جا۔ ایک بار تم ہی کہہ دے جاؤ میں تھوڑے سے راضی ہو گیا۔ اللہ ایک بار تم ہی کہہ دے جاؤ میں تھوڑے سے راضی ہو گیا۔ اللہ ایک بار تم ہی کہہ دے میں تھوڑے راضی ہو گیا۔ اللہ تیرے بہو احسان ہیں تو ایک بار کہہ دے جاؤ بندیو رات نو تسی سب کٹھے ہو کے ترلے پر کرندے ہو دعائیں پہ کرندے ہو جاؤ میرے بندیو بندیاں معاف کر چھڑیا۔ اللہ تیرا قیامت ہے کندہ دا قیامت تو بعد اگر تیرا بہت بڑا احسان ہوئے گا۔ فکری تو اعلان کر دے جاؤ میں بندیو تو معاف فرما چھڑیا۔ اور مکی مسجد آنے والے ہو جاؤ میرے بندیو
اللہ تو وعدہ سچا ہے، الا ان وعد اللہ حق ومن اصدق من اللہ قیلا، تو کہہ دے سچ ہے، تیرے کے کوئی مشکل نہیں۔ اللہ اپنی زبان تر ایک اعلان فرما دے، جاؤ میرے بندیوں میں معاف فرمایا۔ اللہ تیرے بندے ہاتھ بن کے دعا کر کے دعا پہ کر رہے ہیں، سانو معافیاں عطا فرما دے، سانو موت دے ٹائم معافیاں، سانو قبر دے اندر معافیاں، سوال و جواب دیاں معافیاں، میدان محشر دیاں معافیاں، پل صراط دیاں معافیاں، اللہ سانو جہنم دیاں معافیاں عطا فرما کے سانو صبر جنت الفردوس دے داخلے عطا فرما دے۔ اسی ایک نہ ایک دن آج ویکو پچھلے سال زندہ سن، آج جو قبراں تے بیٹھے ہوئے نے، اور میرے ویرو نہ جانے کس گلی زندگی کی شام ہو جاوے، پتہ نہیں اگلے سال میرے تواڈے چو کنے ہونا کنے نہیں ہونا۔ اللہ سانو آخرت دی فکر نصیب فرما، سانو معافی دے کلم عطا فرما کے بغیر حساب تو جان والا تے سب دے نامے شامل فرما لے، سب دے نامے شامل فرما لے۔ ربنا تقبل منا انك سميع الدعاء، ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم۔ صلی اللہ تعالی على خير خلقه محمد وآله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين۔